اج سنیا جے مقام والدین اج سنیا جے والدین دی کی شان ہے والدین دی مقام ہے اے عظمت والدین کی ہے میرے مصطفیٰ کریم امام الانبیاء مدینے دے تاجدار نال وفا کرنے والوں حضور دے نال محبت کرنے والوں عشق مصطفیٰ دی دولت سینے چ بیٹھنے والوں نبی سلیمان علیہ السلام اج اس گنبد دی منظر کشی پہ کر دے نے اس گنبد دے معاملات نو پہ ویندے نے نبی سلیمان اندر گئے نے نبی سلیمان نے ویکھیا کی ہے اندر ایک بڑی سونی جی داڑھی والا ایک سونیاں جیاں زلفاں والا جڑا اس دے اندر ذکر و ذکر بھی کر دے اللہ دی عبادت بھی کر دے نبی سلیمان نو بڑا تعجب ہویا نبی سلیمان دے قریب گئے نے نبی سلیمان نے جا کے جس وقت دے نال ملاقات فرمائیے بابا جی میں جڑے ہون جملے دینا چاہنا اے تسی جملے سن کے تڑپ جاؤ گے نبی سلیمان جس وقت اندر گئے نے اج اس نوجوان نال ملاقات ہوئی ہے جس وقت ملاقات ہوئی ہے نبی سلیمان نے ویکھیا ایدا تے حسن بھی بڑا سونا ہے ایدی سیرت بھی بڑی سونی ہے اللہ نے انہوں حسن بھی بڑا سونا دیتا ہے اللہ نے انہوں اخلاق بھی بڑا سونا دیتا ہے اج نبی سلیمان نہ پہلی ملاقات نبی سلیمان نہ گفتگو پئی ہوندی ہے اوے کائنات والو اج نبی سلیمان نے سوال کیتا نبی سلیمان کہندے نے اوے نوجوانا دس شاناں کیویں ملیاں اوے مقام کنج ملیا اے رتبہ کنج ملیا اے اج مقام تینوں کنج ملے نے نبی سلیمان دی بارگاہ وچ ہاتھ بننے اج نماز پڑھن والے تینوں مبارک ہوے قرآن پڑھن والے تینوں مبارک ہوے اللہ دے رسول دی اطاعت شریعت مصطفیٰ دا پہرےدار ہے تینوں مبارک ہوے لیکن کائنات والو جے تو کعبے دا طواف کرن والے والدین دا نافرمان ہے تیرے چکر ضرور ہو سکدے نے تینوں حاجی لوگ ضرور آکھن گے لیکن تینوں ثواب نہیں مل سکدا جے تو والدین دا نافرمان ہے تو نمازی ہے اے تیریاں نمازاں قابل قبول کوئی نہیں تیرا قرآن پڑھنا قابل قبول کوئی نہیں جے تیرے والدین تیرے تے راضی نے رب کعبہ دی قسم میں اپنے کولوں اس منبر تے بیٹھ کے اے منبر والے مصطفیٰ دی گل سنا رہی ہوں مصطفیٰ دی گل سنا رہی ہوں میرے مصطفیٰ نے فرمایا اگر کسی نمازی نو ویکھنا چاہو گے تسی نہیں ویکھ سکدے کسی قرآن پڑھن والے نو ویکھنا چاہو اے بڑا قرآن پڑھ دے اے بڑا سونا قرآن پڑھ دے بڑے مخارج نال قرآن پڑھ دے اے دی آواز بھی بڑی سونی ہے اللہ دے تے راضی ہے کہ نہیں راضی تسی نہیں ویکھ سکدے لیکن بابا میں جڑے جملے دین لگا جو تسی ویکھنا چاہندے ہو خدا ساڈے تے راضی ہے او دا مصطفیٰ ساڈے تے راضی ہے رب کعبہ دی قسم میرے مصطفیٰ نے فرمایا اپنے گھر جا کے چیک کر لیا جے اپنے گھر جا کے دیکھ لیا جے یہ والدین تیرے تے راضی نے اے چٹی داڑھی والا بابا تیرے تے راضی ہے او پٹی جی مائی تیرے تے راضی ہے جڑی سوٹی لے کے چل دی ہے رب کعبہ دی قسم سمجھنی خدا بھی تیرے تے راضی ہے سونا مصطفیٰ بھی تیرے تے راضی ہے خدا بھی تیرے تے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا صدق اللہ مولانا العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما کوئی لب خموش نہ دے محبت نال کملی والے دی ذات تے درود پڑھو الصلاۃ والسلام علیکہ یا وعلا آلک و اصحابک یا سیدی یا حبیب رب العالمین اللہ کریم نے پاک حمد و ثنا تو بعد نبی کریم رؤوف الرحیم تاجدار انبیاء سرور انبیاء محبوب کبریا شب اسرا دودہ تاجدار عرب و عجم شافی مدینہ احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی پاک بار گئے علیہ دے اندر ہدیہ درود و سلام دا نظرانہ عقیدانہ محبتانہ عاشقانہ پیش کرنے تو بعد
اج دی پاکیزہ محفل پاک بسلسلہ بھائی عامر صاحب انہاں دے برادری اصغر بھائی ارسلان انہاں دے سال ثواب دے اندر انقاد پذیر جتنے احباب آئے اللہ کریم دی پاک بارگاہ عالیہ دے اندر دعا ہے ساڈا ساریاں دا بیٹھنا ذکر خیر کرنا سننا اللہ عمل دی توفیق عطا فرمائے میرے تو قبل قبلہ خطاب فرما رہے سن اللہ انہاں دی آواز دے اندر علم دے اندر برکتاں عطا فرمائے منو جو حکم ہویا ہے میں اس کے تحت انشاءاللہ ایک دو باتاں آپ احباب دے سامنے عرض کر کے دے اس بعد انشاءاللہ سی دعا والے سلسلے دے اندر آنے ہیں بلا تمہید بلا تخیر گفتگو دا آغاز ہے ایک دوست نے حکم فرمایا والدین دی شان دے متعلق اور اے نوجوان دا اس سال ثواب دا ختم پاک دی محفل ہے اس دے حوالے دے نال میں کوئی چند ملفوظات آپ احباب دے سامنے رکھاں گا تساں دائیں بائیں نہیں ویکھنا جدو کملی والے دی گل ہوندی ہوے پھر بس مدینے والے دی ہی گل ہونی چاہیے بڑا زندگی دے اندر وقت ضائع کیتا گلی محلے چوکاں دے تے کھڑے ہو کے بڑے معاملہ تو ہے لیکن جدوں ایک غنیمت والا ٹائم ہے سرکار کی محفل کو سرکار سجاتے ہیں آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں محفل جڑے بھی رنگ دی ہوئے اسال ثواب دی ہوئے شب برات دی ہوئے شب معراج دی ہوئے میلاد دی ہوئے سائیاں دا ذکر کرنے ہیں تے جنہاں نو سائیں قبول فرما لیں پھر سائیں انہاں نو اپنی بزم دے اندر بلا لیں دے حضرات بلا تمہید بلا تخیر میں جڑی قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ پڑھی اللہ کریم نے ارشاد فرمایا وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا اے کائنات والو لوگوں اپنے والدین دوتے احسان کرنے آج زندگی دے معاملات دے اندر معاشرے دی تباہی کیا جو والدین تباہی اور بربادی اور ذلت دے رسوائی دے پٹے تے چلا دیتا ایک ذہن ایسا ہو گیا کہ جس وقت بندے دی شادی ہو جائے بس انہیں بیوی دے حقوق پورے کرنے نے اولاد دے حقوق پورے کرنے نے اور زندگی دا کوئی عمل زندگی دا کوئی کم نہیں احسانہ کائنات والو اپنے والدین دوتے احسان کرنے میرے وال ذرا تسی توجہ رکھو گے میرے واسطے آسانی ہوئے گی تسی ایک واری میری وال توجہ فرماؤ میں قرآن پہ پڑھنا اللہ نے فرمایا کائنات والو اپنے والدین دوتے احسان کرنے مولا احسان کے جدہ کرنے اللہ دا قرآن اعلان فرما رہی ہے رب کائنات نے فرمایا اپنی عبادت دے نال والدین دوتے احسان کرتے ذکر متصل فرمایا عالم تصورات دے خیالات جا کرز کریے مالک اپنی عبادت دا حکم دیتا ہے تے چاہی دائے سی اللہ اپنی صفات اپنا رحمان ہونا رحیم ہونا کریم ہونا جبار ہونا قہار ہونا غفور رحیم ہونا بیان کردہ کہ مالک لوگ جڑے بھائی مان نے وہ بھی ایمان لے کے آ جان ایمان دے دارے چاہ جان اسلام دے دارے چاہ جان اللہ جڑے لوگ ایمان لے کے آ چکے نے مالک کو بھی سیدھے رسے دی آ جان پکے نمازی بن جان پکے قرآن پڑھن والے بن جان لیکن اللہ تھے قرآن دے اندر اپنی عبادت دے نال والدین دوتے احسان کرن دے ذکر متصل فرمایا مولا ماجرہ سمجھ نہیں آیا رب کائنات کا قرآن اعلان فرما رہی ہے لوگوں اگر کوئی بوتو دی پوجا کرے تے ہوتا ٹارگٹ میں وہاں کوئی سورج دی پوجا کرے تے ہوتا ٹارگٹ میں وہاں جنوں کوئی پوجے گا میرے مد مقابل رہا کے پوجے گا ان کائنات والیاں اللہ حکم دے رہی ہے لوگوں اگر چاندیو عبادتہ قبول ہو جان اگر چاندیو نمازہ قبول ہو جان اگر چاندیو قرآن قبول ہو جائے اگر چاندیو طواف قبول ہو جان پھر ایک زندگی دا پیمانہ دسن لگا آج سن میرے نبی پاک دی حدیث پہلی حدیث برکت واسطے پڑھنا چاہنا میرے تے تیرے نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ارشاد فرمایا کائنات والو اگر تسی ویکھنا چاہو کہ خدا راضی ہے سونا مصطفیٰ راضی ہے پھر گھر جا کے چیک کر لیا جے والدین راضی ہے سمجھ لیں خدا بھی تیرے تے راضی ہے سونا مصطفیٰ بھی تیرے تے راضی نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے دربار دے اندر ایک صحابی آئے ہاتھ بن کے کی تھی یا کہا میرے والدین میرے نال بڑے احسان کیتے
والدین نے میرے نال بڑا پیار کیتا، والدین نے میرے نال بڑی شفقت کیتیاں۔ آقا میری ماں نے جس طرح میری پرورش کیتی، اج میں بھی اپنی ماں دا انج خیال کرنا جس طرح میری ماں مینوں کھانا کھلاندی سی، آقا میں بھی اپنی ماں نوں انج کھانا کھلانا۔ آقا جس طرح میری ماں مینوں پانی پلاندی سی، میں بھی اپنی ماں نوں اسی طرح پانی پلانا۔ آقا جس طرح ماں میری خدمت کردی سی، میری پرورش کردی سی، اج میں بھی اپنی ماں دے نال اونجی خدمت کرنا، اونجی اپنی ماں دی سیوا کرنا۔ آقا دسو میرا حق ادا ہو گیا ہے؟ ہن سن مصطفیٰ دا فرمان، سن میرے نبی دا فرمان۔ میرے نبی نے فرمایا اے میرے صحابی سن، بے شک تو اپنی ماں دی خدمت کردا ہوے گا، اپنی ماں دا حق ادا کردا ہوے گا، لیکن اپنی ماں دے حق ادا نہیں کر سکدا۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میری ماں جس طرح میری خدمت، میں بھی ماں دی اس طرح خدمت کرنا۔ میرے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا، حضور فرماندے نے صحابی جس وقت تو بیمار ہونا سے تیری ماں ہاتھ چوک دی سی، ہاتھ چوک کے دعا کر دی سی، مولا میرے پتر نو تندرستی عطا فرما، میرے پتر نو شفا عطا فرما۔ ہن ذرا اپنی دعا دے اندر دیکھ، اج تیری ماں بزرگ ہو گئی ہے، اج تیری ماں ضعیف ہو گئی ہے، اج تیری ماں دی عمر زیادہ ہو گئی ہے، اج تو ہاتھ چوکنا ہے تے کہنا مولا میری ماں نو پردہ دے دے۔ تیرے تے تیری ماں وچ فرق ہے وے، تیری ماں ہاتھ چوک دی سی، تیری زندگی دی دعا منگ دی سی، اج تو ہاتھ چوکنا ہے تو اپنی ماں دے پردے دی دعا منگ دی دعا دے اندر فرق سی، تیری ماں ہاتھ چک دی سی تے دعا کر دی سی اللہ میرے پتر دی انشاءاللہ زندگی لمبی ہوے۔ اج تو دعا کرنا تے تو کہنا مولا میری ماں ضعیف ہو گئی ہے، بڈھی ہو گئی ہے، عمر زیادہ ہو گئی ہے، میری ماں نو پردہ دے دے۔ صحابی تو اپنی ماں دی خدمت دا حق ادا ہی نہیں کر سکے۔ سنو اج معاشرے دی تباہی اور بربادی، والدین اللہ دا قرآن فرمائے اُفِّهُمْ وَلَا تَنْهَرْهُمْ، اپنے والدین دے گفت بھی نہیں کرنا۔ حضرت جی اساں ویکھیا بزرگاں نو روندیاں، ماما نو روندیاں، تڑپدیاں۔ اج تباہی اور بربادی بندہ اپنے والدین نو بے سکون کر کے کہے کہ میری زندگی چ برکت ہو جائے، نہ آ سنو دربار مصطفیٰ دا پیغام، جنوں ماما دی دعا اور جنوں ماما نے ہاتھ چوک کے دعا دیتی، جنہ ماما دی خدمت کیتی، اللہ نے دنیا تے بھی عزت عطا فرمائی ہیں، مالک نے آخرت چ بھی عزت عطا فرمائی ہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم حضور امام الانبیاء علیہ السلام دی شان مقام رتبہ اعلیٰ تو اعلیٰ۔ میں گل سنان لگا نبی سلیمان علیہ السلام دی، وجہ ہے ذرا بولو سبحان اللہ۔ نبی سلیمان علیہ السلام سفر تے جا رہے نے، سفر تے جاندیاں اللہ دی قدرت نے مشاہدہ فرمایا، رب کائنات نے نبی سلیمان نو حکم دیتا اے کو سمندر ادا ذرا منظر کشی کرو، اے دے معاملات نو دیکھو۔ اللہ نے ایک چیز ایک تحفہ دکھانا چاہیا سی۔ نبی سلیمان علیہ السلام آپ دی خدمت دے اندر ایک جن حاضر ہویا، عرض کیتی حضور منو حکم فرماؤ میں جاواں ذرا مشاہدہ فرما کے آواں۔ نبی سلیمان نے اجازت دیتی، تھلڑی تہ تک نہیں پہنچ پایا، واپس آ گیا، کہندا نبی سلیمان منو کوئی چیز نہیں ملی۔ آپ دی بارگاہ دے اندر ایک آپ دا غلام ہے جدا نام حضرت آصف بن برخی ہے۔ ایتھے کوئی ذمہ داری دے نال جملہ عرض کر جاواں، نبی سلیمان علیہ السلام دی امت دا بندہ ہوئے اگر او جا کے ایڈی وڈی کرامت وخا سکدا ہے، پھر امام الانبیاء دے غلاماں دی کی شان ہوے گی؟ الانبیاء علیہ السلام دے غلاماں دا کی مقام ہوے گا؟ نبی سلیمان علیہ السلام نے حضرت آصف بن برخیہ نو اجازت دیتی، حضرت آصف بن برخیہ تھلے گئے، بڑی ذمہ داری دے نال بات کر رہے ہیں۔ حضرت آصف بن برخیہ تھلے گئے، سمندر دی تھلے تے پھر سفر، جس وقت تھلے جا کے منظر کشی کردے پے نے، ہن ویکھیا کہ اج سن جے والدین دا نام فرمانے، پھر زندگی دے اندر تصورات خیالات تے جا کے غور اور فکر کری، جے والدین دی بے ادبی نافرمانی ہو گئی ہے، اج جا کے والدین کو معافی مانگ لے۔ رب کعبہ دی قسم ہے، ممبر رسول تے بیٹھ کے پیغام دے رہے ہیں، اس ممبر والے دا پیغام دے رہے ہیں، جے چاہتے ہو کہ زندگی دے اندر رنگ لگ جان، پھر اپنے والدین نال وفا کرن والے ہو جاؤ، اپنے والدین نال محبت کرن والے ہو جاؤ۔ دنیا تے رہ کے تسی والدین نو راضی تسی کر کے جاؤ گے، قبر چ جا کے سائیں تانوں راضی فرما دین گے۔ آؤ مسلمان بھائی بڑی توجہ چاہنا ہوں، میرے مصطفیٰ کریم امام الانبیاء علیہ السلام دے غلاموں، حضور نال وفا کرنے والوں، اج والدین دی شان، اج مقام والدین سن دے جائے آجے۔ اج زندگی دی اندر بڑی رسوائی ہو گئی، زندگی چ بڑی تباہی ہو گئی۔ اج جناب اعلیٰ لوگ والدین نو جناب اسی پیسے پشت ڈال دیتا، لیکن رب کعبہ دی قسم ہے جنہ والدین دی وفا کیتی ہے، اللہ نے زندگی چ بھی رنگ لا دیتا، اللہ نے آخرت دی زندگی چ بھی رنگ لا دیتا۔ آؤ پھر سنو، حضرت آصف بن برخیہ نبی سلیمان علیہ السلام دا امتی ہے، نبی سلیمان دا غلام ہے۔ جس وقت اجازت ملی حضرت آصف بن برخیہ تھلے گئے نے، جا کے سمندر دی منظر
منظر کشی کی ہے اج سمندر دے معاملات نو ویکھیا آپ نے کوئی گنبد نظر آیا ایک جس وقت گنبد نظر آیا اس گنبد دے 4 دروازے نے اگر انہاں 4 دروازیاں تے گفتگو کراں میرے وقت دے دامن چ گنجائش نہیں نبی سلیمان دے غلام حضرت یاسب بن برخیا نے ان کر کے اس گنبد نو اٹھایا گنبد نو اٹھا کے نبی سلیمان دی بارگاہ وچ پیش کیتا نبی سلیمان دے سلام نے انہوں اس گنبد دا مشاہدہ فرمایا اس گنبد دے معاملات نو ویکھیا نبی سلیمان ایک گنبد دا دروازہ کھولی ہے آپ اندر تشریف لے کے گئے نے اج سنیا جے مقام والدین اج سنیا جے والدین دی کی شان ہے والدین دے کی مقام ہے اے عظمت والدین کی ہے میرے مصطفیٰ کریم امام الانبیاء مدینے دے تاجدار نال وفا کرنے والوں حضور دے نال محبت کرنے والوں عشق مصطفیٰ دی دولت سینے چ بیٹھنے والوں نبی سلیمان علیہ السلام اج اس گنبد دی منظر کشی پہ کردے نے اس گنبد دے معاملات نو پہ ویندے نے نبی سلیمان اندر گئے نے نبی سلیمان نے ویکھیا کی ہے اندر ایک بڑی سونی جی داڑھی والا ایک سونیاں جیاں زلفاں والا جڑا اس دے اندر ذکر و ذکر بھی کردے اللہ دی عبادت بھی کردے نبی سلیمان نو بڑا تعجب ہویا نبی سلیمان او دے قریب گئے نے نبی سلیمان نے جا کے جس وقت او دے نال ملاقات فرمائیے بابا جی میں جڑے ہون جملے دینا چاہنا اے تسی جملے سن کے تڑپ جاؤ گے نبی سلیمان جس وقت اندر گئے نے اج اس نوجوان نال ملاقات ہوئی ہے جس وقت ملاقات ہوئی ہے نبی سلیمان نے ویکھیا ایدا تے حسن بھی بڑا سونا ہے ایدی سیرت بھی بڑی سونی ہے اللہ نے انہوں حسن بھی بڑا سونا دیتا ہے اللہ نے انہوں اخلاق بھی بڑا سونا دیتا ہے اج نبی سلیمان نہ پہلی ملاقات نبی سلیمان نال گفتگو پئی ہوندی ہے اوے کائنات والو اج نبی سلیمان نے سوال کیتا نبی سلیمان کہندے نے اوے نوجوانا دس شاناں کیویں ملیاں اوے مقام کنج ملیا اے رتبہ کنج ملیا اے اج مقام تینوں کنج ملے نے نبی سلیمان دی بارگاہ وچ ہاتھ بننے اج نماز پڑھن والے تینوں مبارک ہوے قرآن پڑھن والے تینوں مبارک ہوے اللہ دے رسول دی اطاعت شریعت مصطفیٰ دا پہرےدار ہے تینوں مبارک ہوے لیکن کائنات والو جے تو کعبے دا طواف کرن والے والدین دا نام فرمانے تیرے چکر ضرور ہو سکدے نے تینوں حاجی لوگ ضرور آکھن گے لیکن تینوں ثواب نہیں مل سکدا جے تو والدین دا نام فرمانے تو نمازی ہے اے تیریاں نمازاں قابل قبول کوئی نہیں تیرا قرآن پڑھنا قابل قبول کوئی نہیں جے تیرے والدین تیرے تے راضی نے رب کعبہ دی قسم میں اپنے کولوں اس منبر تے بیٹھ کے اے منبر والے مصطفیٰ دی گل سنا رہی ہوں مصطفیٰ دی گل سنا رہی ہوں میرے مصطفیٰ نے فرمایا اگر کسی نمازی نو ویکھنا چاہو گے تسی نہیں ویکھ سکدے کسی قرآن پڑھن والے نو ویکھنا چاہو اے بڑا قرآن پڑھ دے اے بڑا سونا قرآن پڑھ دے بڑے مخارج نال قرآن پڑھ دے اے دی آواز بھی بڑی سونی ہے اللہ دے تے راضی ہے کہ نہیں راضی تسی نہیں ویکھ سکدے لیکن بابا میں جڑے جملے دین لگا جو تسی ویکھنا چاہندے ہو خدا ساڈے تے راضی ہے او دا مصطفیٰ ساڈے تے راضی ہے رب کعبہ دی قسم میرے مصطفیٰ نے فرمایا اپنے گھر جا کے چیک کر لیا جے اپنے گھر جا کے دیکھ لیا جے یہ والدین تیرے تے راضی نے اے چٹی داڑھی والا بابا تیرے تے راضی ہے او بڈھی جی مائی تیرے تے راضی ہے جڑی سوٹی لے کے چل دی ہے رب کعبہ دی قسم سمجھ لی خدا بھی تیرے تے راضی ہے سونا مصطفیٰ بھی تیرے تے راضی ہے خدا بھی تیرے تے راضی ہے سونا مصطفیٰ بھی تیرے تے راضی ہے آج بھائی آمد دی دعوت آنے والو انہاں دے بھائی دے ختم دی آنے والو آج جملے سن جائے آجے یہ جملے نو سینے جو بٹھا جائے آجے رب کعبہ دی قسم یہ والدین تیرے تے راضی ہو گئے تیریاں نمازاں بھی قبول ہو جان گیاں تیرا قرآن پڑھنا بھی قبول ہو جائے گا میرے مصطفیٰ دے جناب اعلیٰ بڑا تو اعلیٰ بندہ ہی ہو جائے گا لیکن بابا جی جملے سن جائے آجے نبی سلیمان علیہ السلام ہن پوچھیا غلاما اوے شانہ کیویں ملیاں مقام کیویں ملیا اے رتبہ کیویں ملیا آج بڑے بڑے عہدیاں تے فیض یاب آج میں آکھاں میں مقرر بن گیا وا میں عالم دین بن گیا وا اے کائنات والے لوگ تھلے بیٹھے مینوں منبر تے بٹھایا او میں تے اپنے دل نو سمجھا کے کہنا اے شانہ علم دی وجہ تو نہیں ملدیاں اے شانہ حافظ ہون دی وجہ تو نہیں ملدیاں اے شانہ کتاباں پڑھن دی وجہ تو نہیں ملدیاں اے شانہ عمل دی وجہ تو نہیں ملدیاں
گئیاں رب کعبہ دی قسم ہے تسی اولیاء دی تاریخ اٹھا کے دیکھ لو بابا فرید پاک پتن دا لاڑا ہوئے لیکن جناب اعلیٰ جدو ماں دی دعا لگی ہے اللہ نے عزتیں عطا کر دی ہیں بابا باجزید بستامی جنگلاں دے اندر اللہ دا ذکر پہ کر دینے اللہ دا ذکر پہ کر دینے لیکن جس وقت اینی بستان دے علاقے جو گزر ہویا بابا باجزید بستامی دے ذہن چ خیال آیا کیوں نہ میں ماں نال ملاقات کراں جس وقت دروازے دے قریب آئے ماں نے ہاتھ چکے رب دی بارگاہ وچ دعا کیتی اللہ میرا باجزید بستامی تینو جنگلاں چ یاد کردا ہے تینو جنگلاں چ یاد کردا ہے اللہ میرے پتر نو عزتاں دے دیں بابا باجزید بستامی دروازہ کھلیا ماں دے قدماں چ ڈگ پے کہندے نے اماں جس رب نو میں جنگلاں چ لبنا وا او تے میرے ویڑے چ وسدا ہے او تے تیرے سینے چ وسدا ہے اگر تسی اولیاء دی تاریخ اٹھا کے دیکھو اولیاء نو شاناں ملیاں نے اے مقام والدین دا صدقہ بس بابا جی یہی سبق دینا چاہنا بس یہی پیغام دینا چاہنا یہ والدین تیرے تے راضی ہو گئے رب کعبہ دی قسم ہے تیری زندگی دا بیڑا بھی پار تیری آخرت بیڑا بھی پار آج بڑے بڑے عہدیاں تے فیض یاب آج بڑا سٹیٹس بن گیا آج بڑا معیار بن گیا آج ساڈے ساتھی بن گئے آج ایم این اے دی سیٹ دی آگے آج چیئرمینی دی سیٹ دی آگے آج اللہ نے بڑیاں عزتاں دیتیاں میں کہیا نا کدی اس باپ دی تاریخ اٹھا کے ویکھ جنہیں مستریاں دے پیچھے دیہاڑیاں لائیاں جس ماں نے ہاتھ چک دعاواں کیتیاں رب کعبہ دی قسم ہے بڑیاں شاناں ملیاں بڑے مقام ملے لیکن والدین دیاں دعاواں دا صدقہ اے گل میں اپنے گلوں نہیں پیا کردا آ مصطفیٰ دا فرمان پڑھنا چاہنا میں مصطفیٰ دا فرمان پڑھنا چاہنا میرے مصطفیٰ نال وفا کرنے والوں مدینے دے تاجدار نال محبت کرنے والوں جنہاں والدین دی خدمت کی تھی جنہاں والدین نال وفا کی تھی اللہ نے زندگی چ بھی رنگ لایا اللہ نے آخرت چ بھی رنگ لایا نبی سلیمان علیہ السلام ہن پوچھدے نے غلاماں اے شاناں کیویں ملیاں اے مقام کیویں ملیا ہن اس نوجوان دے جملے سن جایا جے اس نوجوان دا پیغام سن جایا جے ہن او نوجوان بڑی سونی عبادت ملی اللہ دی عبادت چ وقت پیا گزار دے انج ہاتھ بن کے کہندا نبی سلیمان منو 200 سال ہو گئے نے میں اس گنبد دے اندر وقت پیا گزارنا اللہ نے بڑی سونی شان دیتی ہے اللہ نے بڑا سونا حسن دیتا ہے نبی سلیمان کہندے نے غلاماں اے شاناں کیویں ملیاں اے مقام کیویں ملیا ہن او نوجوان دے جملے سنیاں جے نوجوان نے ہاتھ بن کے کہندا نبی سلیمان میں اپنی اماں دی خدمت کیتی میں بڈھی ماں نال وفا کیتی میں اپنی ماں نال وفاداری کیتی میں اپنی ماں دی خدمت کردا رہیا وا میں اپنی ماں نال پیار کردا رہیا وا جدوں میری ماں دا آخری ویلا آیا میری ماں دا آخری وقت آیا میری ماں نے ہاتھ چکے رب دی بارگاہ وچ دعا کیتی میری اللہ اے میرا پتر ساری زندگی وفا کردا رہیا ہے ساری زندگی محبت کردا رہیا ہے اللہ میں اج دعا کرنی میرے پتر نوں لمبی زندگی عطا فرما بابا جی جملے سن جایا جے کہندا نبی سلیمان اے اگر لمبی زندگی ملی میری ماں دی دعا دا صدقہ ملی ہے ہن اگلے جملے سنیا جے اس باپ دی بے ادبی کرن والے اس باپ دی نافرمانی کرن والے اے جناب آکھن باپ تینوں کس چیز دا پتہ ہے ابا جی تسی تے بڈھے ہو گئے ہو تانوں کیڑی چیز دا پتہ ہے میں کہیا نا جدوں باپ دا سایہ اس جہاں تو چلے جاوے جدوں باپ اس دھرتی تو چلے جاوے جدوں باپ دا سایہ جہاں تو چلے جاوے کائنات والو میں بندیاں نوں روندیاں ویکھیا جے میں بندیاں نوں تڑپدیاں ویکھیا میں بندیاں نوں چیخو پکار کردیاں ویکھیا کدی کسے نوں پوچھ کے ویکھو اللہ نے بڑیاں عزتاں دتیاں ہون گیاں اللہ نے بڑا مقام دیتا ہوے گا لیکن کدی پوچھ کے تے ویکھو بابا جی رون دی وجہ کی ہے تسی روندے کیوں ہو کہے گا جناب اللہ نے بڑیاں عزتاں دتیاں اللہ نے بڑا مقام دیتا ہے لیکن اج جو ماں چلے گئی ہے جڑی ہاتھ چک دعاواں کردی سی اج جو باپ چلے گیا ہے جڑا ڈیریاں تے بیٹھ کے دعاواں کردا رہیا ہے اج شاناں ملیاں نے والدین دا صدقہ مقام والدین دا صدقہ اس واسطے جناب جس وقت والدین دا سایہ اس جہاں تو چلے جاوے اس دھرتی تو چلے جاوے پھر میاں صاحب نے دی انج ترجمانی فرمائی آ فرماندے نے باپ مرے تے سارے ننگا ہووے اوے لوکو باپ مرے
سارے ننگا ہووے ویر مرن کنڈ خالی آج کوئی بھائی آمن میں پوچھ کے ویکھے جدا نکا ویر اس دنیا تو چلے گیا ہے رب کعبہ دی قسم اے ویرانو ویرانال بڑیاں بہاراں اے ویرانو ویرانال بڑا یاسرو اے جس وقت وڈے ویر سیران دی آمن رب کعبہ دی قسم اج ویرانال پراپتی تو نہ لڑیا آجے اج ویرانال جائیداد تو نہ لڑیا آجے اج کوئی وڈے ویر نوئے ناکھے ویرا ساڑا باپ اس دنیا تو چلے گیا ہے اور ساڑے واسے کی کردہ رہا میں ساڑے واسے کیریاں مزدوریاں کردہ رہا میں نا اے ویر ویران دیاں بہاراں دیاں جے اے وڈے ویر جس وقت سردی ہوون رب کعبہ دی قسم لگ دے سارا جہان ہی اپنائے سارا جگ ہی اپنائے اے ویر آ جاندے نے آگے کہنے نے ویرا پریشان ہوں دی لوڑ نہیں میں تیرا وڈا ویر تیرے سر دے آوے ہاتھ بن کے عرض کرنا چاہواں گا اے اپنے رشتیاں نو سمجھی آجے والدین دے رشتے نو سمجھی آجے اپنے ویران دے رشتے نو سمجھی آجے اے پراپتیاں تے جائیداداں تو اپنے ویران نال تعلق داری نہ ختم کر اپنے ویران نال رشتے داری نہ ختم کر اے ساریاں چیزاں مٹ جان گیاں اے ساریاں چیزاں ختم ہو جان گیاں لیکن ویران دی بہار ہوندے نے تے میاں صاحب نے میں ترجمانی فرمائی آپ فرما دے نے باپ مرے تے سارے ننگا ہووے ویر مرن کنڈ خالی او لوگوں ماں مرے تے ماں پہ مک دے ہماں مرے تے ویڑا ویلا اے جس وقت والدین اس دھرتی تو چلے جاون اس جہاں تو چلے جاون میں بڑا ویکھیا جے اے نوجواناں نو روندیاں ویکھیا اے نوجواناں نو تڑپدیاں ویکھیا رب کعبہ دی قسم اج والدین حیات نے اج والدین دی قدر کر لے اج والدین نال وفا کر لے جے والدین اس دنیا تو چلے گئے نے کوئی ایسے بھی بندے آئے ہون گے جدے والدین اس دنیا تو چلے جاون گے جدے والدین اس دھرتی تو چلے گئے نے او تے کہن گے جناب ساڈے تے والدین اس دنیا تو چلے گئے نے اسی کیڑا عمل کریے میں کیا سن میں مصطفیٰ دا فرمان سنا دیواں میرے مصطفیٰ نے فرمایا جدے والدین اس دنیا تو چلے جاون جدے ماں پہ اس دنیا تو چلے جاون جا کے قبراں تے اپنے ماں باپ واسطے تسی دعا کریا کرو اللہ تینوں فرما برداری عطا کر دے گا اللہ تینوں عزتیں عطا کر دے گا اللہ تینوں رزق دی برکت عطا کر دے گا آؤ سنو کائنات والو میں اپنی گفتگو نو سمیٹنا چاہنا نبی سلیمان علیہ السلام نے جس وقت پوچھیا جمانا اور 10 شانہ کیویں ملیاں اور 10 مقام کنج ملیا کنج ہاتھ بننے کہندا نبی سلیمان اے شانہ ملیاں میری ماں نے ہاتھ چکے میری ماں نے منو دعا دیتی ہے ہن اگلے جملے سنیا جے کہندا نبی سلیمان جس وقت میرے باپ دا آخری ویلا میرے باپ دا آخری وقت آیا کائنات والو جدو باپ اس دنیا تو چلے جاون اے لگدا جاگی جناب آلا اے جہان ہی سننا ہو گئی ہے آج بوڑھا باپ ہے ہی آج چٹی داری والا بابا ہے ہی آج چٹی پگڑی والا بابا ہے ہی اے دے نال وفا کر لے اے ڈیریاں دیاں بہاراں انہاں بابیاں نال نظر اوندیاں جے اے ڈیریاں دیاں شاناں انہاں بابیاں نال نظر اوندیاں نے اج تو اعلی سوٹ پایا جے تیرے باپ دے گل دے اندر جناب والا کوئی ہلکا سوٹ ہوے اے دے اندر اپنی عزت نہ سمجھی جی آپ ہی اعلی سوٹ پایا ہی اپنے باپ نو بھی اعلی سوٹ لے کے دے اپنی ماں نو بھی اعلی سوٹ لے کے دے اور میں تے گلی گلی جا کے کہہ رہی ہوں اج جناب اعلی تسی اپنے والدین نال وفا کر جایا جے اپنے والدین نال محبت کر جایا جے اور میری تے پہچان ہے اج جناب اعلی کسے دی امی دا ختم کسے دی ابو دا ختم ہوے او کہندے نے گردیزی نو بلا لو اے گردیزی مقام والدین پر دے میں تے کہنا اج والدین دے وفادار والدین دی فرما
تابعداری کرنے والا ہو جا، تیریاں نمازاں بھی قبول ہو جان گیاں، تیرا قرآن بھی قبول ہو جائے گا، تیرا حج بھی قبول ہو جائے گا۔ اگر جناب اعلیٰ اللہ نے تینوں عزتاں دیتی ہیں، تیری عزت اور اضافہ ہو جائے گا۔ بابا جی بس جملے سن جائے آجے۔ نبی سلیمان علیہ السلام آپ کہندے نے جوانا اے لمبی زندگی ملی تینوں ماں دی دعا دا صدقہ ملی ہے، اے لمبی تے سونی عبادت، اے تینوں متقی والی عبادت، اے پرہیزگاری والی عبادت، ایتھے تو جناب اعلیٰ ذکر و ذکر کرنا ہے، اللہ دے ذکر چ وقت گزارنا ہے، اے سونی عبادت کنج ملی ہے۔ بابا جی ہون میں جملے سنا لگا، کہندا نبی سلیمان اے منوں سونی عبادت ملی، میرے بابے نے ہاتھ چکے، میرے چٹی داڑھی والے بابے نے ہاتھ چکے، میرے باپ نے عرض کی تھی مولا اے میری خدمت کرتا رہا ہے، میرے وفا کرتا رہا ہے، میری تابعداری کرتا رہا ہے، اے میرے اللہ میں تیری بارگاہ وچ دعا کرنا وا میرے پتر نوں لمبی زندگی عطا کر۔ کہندا بابا نبی سلیمان اگر لمبی زندگی ملی منوں بابے دی دعا دا صدقہ، اے سونی عبادت ملی منوں امی دی دعا دا صدقہ، اوے کائنات والو میرے تے تیرے نبی نے شانہ دیتیاں، میرے تے تیرے نبی نے مقام دیتا۔ اگر نبی سلیمان دی امت دے اندر کوئی بندہ جناب اعلیٰ اپنی والدین دا ادب کرے، اپنے والدین دا احترام کرے، اللہ انہوں عزتیں عطا کر دے، اللہ انہوں شانہ عطا کر دے۔ اج تسی بھی اس محفل چ بیٹھ کے عہد کر کے جائے آجے کہ جے پچھلیاں غلطیاں ہو گئیاں اج جا کے والدین کو معافی منگاں گے، اپنے والدین اگے اف بھی نہ کری آجے۔ رب دا قرآن اعلان فرمائے اف ولا تنہرہما، اپنے والدین دے کے اف بھی نہ کری آجے۔ اس زندگی دے اعمال مٹ جان گے، اس زندگی دے اعمال تباہ ہو جان گے۔ اگر چاہتے ہو اے شانہ مل جان، اگر چاہتے ہو مقام مل جان، آؤ پھر مصطفیٰ دی حدیث پڑھنا جانا۔ میرے مصطفیٰ دی بارگاہ دے اندر ایک صحابی آئے نے، آج عرض کی دی سونیا لجپالا کریمہ کا غمگسارا کا مدینے دے تاجدارا کا سونیا میں تیری خدمت حاضر ہویا، منو دسو سب تو جناب اعلیٰ زیادہ تر حق میرے تے کی داوے۔ آج جناب اعلیٰ ساڈے بچے تے خوشحال ہوون، ساڈی بیوی تے خوشحال ہوے، ساڈے بچیاں تے اسی لگا ہوے، لیکن ماں جناب اعلیٰ کتے شکر تو پہری دے اندر، کتے جناب سین دے اندر، کسے گرمی والے کمرے سے بیٹھی ہوے، میرے تے تیرے کمرے دے اندر یو پی ایس والا پنکھا چلدا ہوے، لیکن ماں گرمی چ بیٹھی ہوے۔ اوے کائنات والو اے زندگی دا مقصد سمجھ آیا جے۔ میرے مصطفیٰ دی حدیث، میرے مصطفیٰ نے فرمایا انج صحابی نے ہاتھ بننے، ہاتھ بن کے کیتی آقا میرے اوتے سب تو زیادہ حق کی ہے۔ میرے تے تیرے کریم نے فرمایا اے میرے غلاماں تیری ماں دا تیرے تے زیادہ حق ہے۔ صحابی پھر ہاتھ بننے عرض کی سونیا اس دوبارہ پھر کی دا حق ہے۔ میرے مصطفیٰ نے فرمایا پھر دوبارہ تیری ماں دا حق ہے۔ تیسری مرتبہ پھر صحابی نے عرض کی آقا تیسری مرتبہ کی دا حق ہے۔ میرے تیرے مصطفیٰ نے فرمایا تیری ماں دا حق ہے۔ کائنات والو ایک ادھی جملہ سمجھی آجے، ایک ادھی جملہ سمجھی آجے۔ میرے تیرے نبی نے 3 مرتبہ فرمایا تیری ماں دا حق ہے، تیری ماں دا حق ہے، تیری ماں دا حق ہے۔ آج جناب اعلیٰ تسی تے میں کدی زندگی دا تصور تے کریے، زندگی دا منظر تے دیکھیے، او ماں کڈی مقدرہ والی ماں ہوے گی، او ماں کڈی شانہ والی ماں ہوے گی، او ماں کڈی عظمت والی ماں ہوے گی۔ تیری میری ماں ہوے او دی بڑی شان ہے، تیری میری ماں ہوے او دا بڑا مقام ہے۔ مصطفیٰ دی امی دی کی شان ہوے گی، مصطفیٰ دی امی دا کی مقام ہوے گا۔ اوے کائنات والو ہن میں جڑا جملے دینا چاہنا، میرے مصطفیٰ دے صحابی نے ہاتھ بننے، ہاتھ بن کے کیتی آقا ہن چوتھی مرتبہ کیدا حق ہے؟ میرے تیرے نبی نے فرمایا او تیرے باپ دا حق ہے۔ حضرات تیری حدیث میں پڑھنا چاہنا، میرے مصطفیٰ نے فرمایا کائنات والو اس بڑھے باپ نال وفا کر دیا جے، اس باپ نال محبت کر دیا جے، اس باپ دی تابعداری کر دیا جے، اس باپ نال محبت کر دیا جے۔ جس وقت دنیا تو چلے جاؤ گے دنیا تو نشان مٹ جائے گا، یہ دنیا ختم ہو جائے گی۔ میرے تیرے نبی دا فرمان حضور فرمان دینے جس وقت قیامت دا میدان ہوئے گا، نفسا نفسی دا عالم ہوئے گا، ہائے ہائے دیاں آوازاں پکار دیاں ہون گیاں۔ جس وقت ایتھے میرے غلام آن گے، میرے تیرے نبی نے فرمایا اوتھے میرے
چند غلام آن گے جنہاں نو میں ید اللہ والے ہاتھاں دے نال حوض کوثر پلاندا ہاں. صحابی نے عرض کیتی آقا او کیڑے مقدرہ والے لوگ آن گے او کیڑے اعلی لوگ ہون گے جنہاں نو تسی حوض کوثر پلاندے ہوو گے؟ میرے تیرے نبی نے فرمایا صحابہ او لوگ ہون گے جڑے دنیا دے اوتے رہ کے اپنے باپ نال وفا کردے ہون گے. فرمایا او لوگ ہون گے بھائی طارق صاحب او لوگ ہون گے جڑے دنیا دے اوتے رہ کے اپنے والدین اپنے ماپیاں نال وفا کرن والے ہون گے. اپنے زندگی دے مقصد نو سمجھی حضرت جی والدین نال وفا والدین نال محبت والدین دا ادب احترام کرن والے ہو جائیے. رب کعبہ دی قسم ہے زندگی دا نام و نشان مٹ جائے گا جے پیچھے والدین. اور میں اکثر بات کرنا حضرت جی اے والدین بڑی عظیم اسی بڑی اعلیٰ اسی. بھائی ارسلان چلے گیا نا ایدی ماں دن رات رو رو کے تڑپ تڑپ کے اور میں رب دی بار کا چرز کی تھی مولا ماپیاں دے سینیاں دے اندر اولاد دی ایسی محبت ڈال دیتی ہے ایسی محبت کہ ماں دنے بھی روندی ہوئے راتی بھی روندی ہوئے. حضرت جی مقصد نو سمجھئے والدین بڑی عظیم ہستی نے بڑی عظیم ہستی نے. آخری گل میرے تیرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ نا ایک صحابی آئے آ کے عرض کی تھی سونیا میرا ویر تے کماندا نہیں کوئی کم شم نہیں کردا آقا گھر دے وچ کٹھے ہاں تے میں جو کما کے لے کے انہاں دے خرچ کر دیندا حضور کوئی کم نہیں کردا تے سونیا کمائی میں کرنا. حضرت جی اج بھی گھراں دے معاملات نے نا جڑا زیادہ کماندا ہوے او شہر بھی زیادہ ہوندا ہے او چھوٹیاں ول ویندا نہیں لیکن انہوں پتہ کوئی نہیں کہ میں جے وڈا ویر ہاں تے والدین نے میرے تے کس طرح جدوجہد کر کے مینوں سٹینڈ کیتا کہ یار اپنے چھوٹے ویراں دا خیال کرے گا اپنے چھوٹے بہن بھائیاں دا خیال کرے گا. جس سٹیٹس اج معیار اج کرسی مل گئی تے نیویاں ول تکیا بھی کوئی نہ. میں ویکھیا ایک بھائی جنابی والا چنگی عہدے تے فیض یاب ہوے تے دوجا ویر مستریاں پیچھے دیہاڑیاں لاندا ہوے تے او دسنا بھی گوارا نہیں کردا میرا سٹیٹس خراب ہو جائے گا. نا میرے تیرے نبی دا فرمان حضور دی بارگاہ چ آیا تے کہندا سونیا میں کمانا تے اے مال خرچ کر دیندا ہے. حضور فرماندے نے چپ کر تینوں کی پتہ ہوے اے دے مقدراں دے نال ہی اے دی وجہ تو اللہ تینوں بھی رزق عطا فرماندا ہوے. فرمایا اللہ تینوں بھی رزق عطا. حضرت جی مقصد نو سمجھیے نماز پڑھن والے ہو جاؤ قرآن پڑھن والے ہو. قبلہ قاری صاحب کہہ رہے سن عمال نہایت ہی ضروری عمال نے کوئی چیز کتے کوئی چیز نہیں بچا سکتی. اللہ تے اللہ دے رسول دی اطاعت. اور کدی تصور میں تے اپنی گل اکثر کرنا ہونا کدی جنازے تے جان ہوئے نا جنازے تے تسی تے میں اکثر جنازے اعلانات سننے ہیں پیغامات سننے ہیں جنازے تے جانے ہیں اللہ ماشاءاللہ قبرستان جا کے بھی ساڑی کفیت ہو روے ساڑے مزاج تبدیل نہ آوے. کدی غور کدی فکر قبرستان جا کے نا جس وقت جنازہ ہو جائے تو اس قبر دے قریب کھڑے ہو کے کدی قبر دا تصور ویکھیں یار منل بین والا کھلون والا پین والا اج اس قبر چ چلے گیا پتہ نہیں کدوں میرا بھی وعدہ آ جائے تے سائیاں منوں بھی اس قبر چ اتار کے چلے جانے. اور اس نوجوان دی موت اور میت پکار پکار کے دستی گئی ہے. کائنات والو اے نا ذہن دے اندر خیال رہے کہ جوانی ہے گناہ کر کر کے جوانی گزر جائے گی بڑھاپے چ جا کے توبہ کر لیں گے. نا کل نفس ذائقۃ الموت پتہ نہیں کیڑے مقام تے موت آ کے گھیرا پا لے. اور میں تے اکثر گل کرنا ہے زندگی کا سانس دی مانا دے اے سانس چلتا رہے تے جہان ہے سانس رک جائے تے وہ جہان ہے. اور میں نماز تو پہلے بھی ایک جگہ خطاب کیتا مسجد بری ہوئی لیکن نمازی نماز ٹائم 10 نمازی نظر آؤں. نا کائنات والو اپنے مقصد نو سمجھئے یار اس اور وقت اس نے اتنا وقت ضائع کر بیٹھے کہ مسجد جو نکلے تے جناب گلی دے اندر سڑک دوتے پھر کے وقت بس گزار لیا. تے جے مسجد دے اندر اللہ نے توفیق بخشی کدی سجدہ کر کے تے ویکھ اپنے مالک نو پکار کے تے ویکھ اپنے مالک دے دربار دے اندر آ کے تے ویکھ او سائیں تیرا میرا آنا کام ہے کرم فرما دینا اس رحمان دا کام ہے. اللہ فرماندا ہے جس وقت شیطان مردود اللہ دی بارگاہ چ نکلیا سی کہ انہیں رب نو آکھیا سی اللہ منو مولا دے میں تیرے بندیاں نو ورگلا کے جہنم دے اندر لے کے جاواں گا. اس وقت رحمان نے بڑا سونا جملہ بولیا سی. رب کائنات نے فرمایا شیطان مردود جا نکل جا میں تینو مہلت دینا قیامت دے وقت تک لیکن سن جڑے تیرے ہون گے او میرے نہیں ہو سکدے تے جڑے رحمان دے ہون گے او شیطان دے نہیں ہو سکدے. زندگی
دے مقصد نو سمجھیے کہ اسی رحمان دے بندے ہیں رحمان اور اللہ نو پکارن والے ہو جائیے اللہ نال محبت کرن والے ہو جائیے حضرت جی میرے تیرے پکارن چ کمی ہے سائیاں دے کرم کرن چ کمی کوئی نہیں اور میں تے اکثر کہنا حضرت عثمان غنی نا جی قبرستان جا کے اپنے مزاج نو تھوڑا جہا تبدیل کریے قبرستان جا کے ویکھیا بندے ہسدے ہوندے نے نوجوان چلے گئی ہے کسے دی ماں چلے گئی ہے کسے دا باپ چلے گیا ہے تو ہسنا پیا جے او دی نظر اٹھی تے تیرے تے نظر پے گئی او دے دل تے کی بیتے گی کہ یار میری ماں اس دنیا تو چلے گئی میرا باپ اس دنیا تو چلے گیا میرا جوان ویر اس دنیا تو چلے گیا تے جناب مسکراندہ بھی ہے ہسدا بھی ہے حضرت عثمان غنی آپ جس وقت قبرستان جاندے تے کائنات والو حضرت عثمان غنی روایات اندر پڑھیا روندے اتنا روندی آپ دی داڑھی مبارک تر ہو جاندی اور داڑھی دے تھلے جڑی زمین دا ٹکرا بھی تر ہو جاندا کسے نے ہاتھ بننے تے ہاتھ بن کے عرض کیتی حضرت عثمان غنی تسی تے عشرہ مبشرہ صحابی ہو تسی تے اعلیٰ لوگ ہو تسی تے دماد رسول ہو صحابی رسول ہو جنت دی بشارت ملی ہے سخاوت دے پہ کرو حیا دے پہ کرو تے پھر کیوں اتنا روندی ہو رون دی وجہ کوئی نہیں حضرت عثمان غنی کہندے نے کائنات والوں منو میرے رب کولو بڑی حیا ہوندی ہے منو میرے اللہ کولو بڑی حیا ہوندی ہے اور ڈاکٹر علامہ اقبال سیالکوٹی کہہ گیا سی ڈاکٹر علامہ اقبال لکھدا کہندا ہے مولا میرے کولو حساب نہ لویں جڑا عشق دے پیکر دے اندر وقت گزار کے ہوے مولا میرے کوئی حساب نہ لویں میں ڈاکٹر اقبال حساب نہیں دے سکدا تے جے حساب لینا ہی تے دربار مصطفیٰ دے سامنے حساب نہ لویں جے جس وقت میرے اعمال کھلے کتے حضور اے نہ فرما دینو اقبال دنیا دوتے رہ کے کی کردا رہی ہیں کیڑے عمل دنیا دوتے رہ کے کردا رہی ہیں حضرت جی مقصد نو سمجھیے جس رنگ وچ محبوب راضی ہو جائے اور رنگ نو اپنا لئیے رب کعبہ دی قسم ہے جس وقت اسی مصطفیٰ دی سیرت حضور دی سیرت دا جام پی لواں گے پھر اخلاق بھی اچھے ہو جان گے کردار بھی اچھا ہو جائے گا نسبت بھی اچھی ہو جائے گی پھر ساڑیاں نسلیں بھی اچھے طریقے اور اچھی سیٹ تے میرے مصطفیٰ کریم امام الانبیاء علیہ السلام دا فرما حضور فرمانے پیچھے نیک سال اولاد چھڑ جانا بھی صدقہ جاری ہے اور والدین دا حق کی اپنی اولاد دی تربیت کرے اپنی والدین دا اے حق ہے کہ اپنی اولاد دی تربیت اور دی تعلیم اور دی اعلیٰ یافتہ تعلیم دلائے اور سکولہ دے اندر پڑھا لیا اعلیٰ تعلیم دلا لی جے قرآن نہیں پڑھایا تیرا کوئی مقصد نہیں اپنے بچیوں نو قرآن پڑھاؤ قرآن سکھاؤ خود اس سیٹ تے آؤ اپنے زندگی نو حضرت جی چینج کریے تبدیل کریے مزاج نو اگر چاہتے ہو نا آخرت اے زندگی لمبی نہیں اے مختصر جی زندگی ہے اس حقیقی زندگی دے متعلق غور کریے فکر کریے جڑے کہندے سن مرانگے نال تیرے اج انہاں وی بازیاں ہاریاں نے تے جڑے تک دے سن نین دنے راتی اج انہاں وی باریاں ماریاں نے گلشن اندر فیضان جدو بال کھولے پنچھی اڑ کے مار اڑاریاں نے محمد بخشا اے جھوٹا جگ سارا کملی والے دیاں سچیاں یاریاں حضور دیاں سچیاں یاریاں نے اللہ تے اللہ دے رسول دے نال وفا محبت کرن والے ہو جاؤ اللہ اے مختصر جی حاضری ٹاڈی میری اپنی بارگاہ وچ قبول فرمائے اپنے مقصد نو اپنے مزاج نو اللہ سمجھن دی توفیق عطا فرمائے جتنے مہمان جتنے دور و نزدیک تو احباب چل کے آئے اللہ سب نو اجر عظیم دارین دی برکتاں عطا فرمائے آمین وما علینا الا البلاغ المبین